اللہ پاک نو او بندہ بڑا ہی پیارا لگدا ہے اے میں نہیں آندا اللہ دا قرآن آندا ہے جیڑا بندہ اپنے رب کولوں توبہ کر لیندا ہے ہاتھ بڑھ کے اپنے رب کولوں معافیاں منگ لیندا ہے ایتھے بچے کولوں غلطی ہو جائے اپنے باپ کولوں معذرت کر لیندا ہے اپنی ماں کولوں معافیاں منگ لیندا ہے اے ماں پہ اپنی اولاداں نوں معاف کر دیا کردے نے اے او تے رب ہے او تے پروردگار ہے او تے پالنہار ہے او تے پیدا کرنے والا ہے او تے روزیاں عطا کرنے والا ہے او اپنے بندے دیا ساریاں ضرورتاں پوریاں کرنے والا ہے جے ماں پہ اپنی اولاداں نوں معاف کر سکدے نے او تے خالق کائنات ہے او کیوں نہیں اپنے بندیاں نوں معاف کرے گا اج اپنے رب کولوں معافیاں منگنیاں نے ان اللہ یحب التوابین اللہ پاک نو او بندہ بڑا ہی پیارا لگدا ہے بڑا ہی چنگا لگدا ہے جڑا اپنے رب کولوں اپنے گناہاں تے توبہ کر لیندا ہے اپنے گناہاں دیاں معافیاں منگ لیندا ہے ایک بندہ جے اپنے گناہاں دیاں معافیاں منگن لگا جے تے اے وقت دا بہت بڑا ڈاکو ہے بہت بڑا لٹیرا ہے بہت بڑا رہزن تے چور ہے نام اے دا فضیل بن عیاض ہے اے اللہ فضیل بن عیاض لوگوں نہیں جاندے فضیل بن عیاض کون ہے اے فضیل بن عیاض وقت دا بہت بڑا ڈاکو تے لٹیرا ہے اپنا گروہ بنایا ہے اپنا گینگ بنایا ہے رات جاندے قافلے نوں لٹ لیا کردا رات جاندے لوگاں کو مار کھولیا کردا راتاں دے ویلے لوگاں دے گھراں وچ وڑ کے چوریاں کر لیا کردا رات جاندیاں نوں لٹ کے مال کھا جاندا ڈاکے ماردا رہزنی کردا تے چوریاں کردا رات دا وقت اپنے گروہ نوں نال لے کے ایک گھر دا تعین کر لیا کہ اج رات اسا اس گھر وچ ڈاکا مارنا ہے ایتھے چوری کرنی ہے انہاں دا مال لٹ کے لے جانا ہے فضیل بن عیاض انہاں دے ساتھی رات دا انتظار کردے نے رات آ جاندی ہے چلدیاں اس مکان دے قریب آ گیا مکان اچھی حالت آئے کوئی امیر کرانا لگدا ہے فضیل بن عیاض اگے بڑھدا ہے مکان دے اندر داخل ہوندیاں کوششاں کردا ہے تے کی ہویا کی پتہ چلیا کی سنیا گیا اندر گھر والا مالک مکان جیڑا او تے رات دی تنہائی دے اندر اللہ پاک دے قرآن دیا تلاوت پیا کردا ہے اللہ پاک دے قرآن دیا تلاوت کری جا رہے ہیں اللہ پاک دا قرآن پڑھی جا رہے ہیں تے قرآن دا کیڑا مقام پہ پڑھدا ہے الم یعن للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ وما نزل من الحق ولا يكونوا كالذين اوتوا الكتاب من قبل فطال عليهم الامد فقست قلوبهم وكثير منهم فاسقون اے قرآن دیا تلاوتا مالک مکان پہ کردا ہے قرآن دے اے الفاظ فضیل بن عیاض دے کنا دے نال ٹکرا جاندے نے فضیل دے کنا دی سماعت بن جاندے نے فضیل دے قدم اوتھے ہی جم جاندے نے تے زبان حال تو پکار کے آندا ہے ایرا ترجمہ سن لو ترجمہ کیے کیا ایمان والیاں تے اجے او وقت نہیں آیا کہ اللہ دا ذکر سن کے اونا دے دل کم جان اونا دے دل ڈر جان فضیل اسے جگہ دی کھڑا ہو کے زبان حال تو پکار کے آندا ہے ہاں اللہ سونیا اج او ویلا آ گیا ہے کہ جنہوں اے ڈاکو اپنی نوی زندگی دا آغاز کرے گا جنہوں اے لٹیرا اپنی زندگی نو بدل کے نوی زندگی دا آغاز کرے گا ہاں اللہ اج او ویلا آ گیا ہے اج او وقت آ گیا ہے کہ فضیل تیرا قرآن سن کے بدل جائے گا اللہ حالات بدل جان گے فضیل دیا اکھاں چ آنسو جاری ہو جاندے نے اے دا جسم کپ کپائی جا رہا ہے اے دے گروہ دے لوگ آندے نے اے سردار فضیل
کی ہویا اگے کیوں نہیں جے جاندے چوری کیوں نہیں جے کر دے ڈاکا کیوں نہیں جے مار دے فضیل اپنے ساتھیاں نو کٹھا کر لیندے نے تے نال آندے نے اوے میرے او ساتھیو گل سن لو آئندہ تو بعد فضیل کدی کسے دے گھر وچ ڈاکا نہیں مارے گا آئندہ تو بعد فضیل کسے دے گھر وچ چوری نہیں کرے گا فضیل کسے دا قافلہ نہیں لٹے گا فضیل کسے دا مال نہیں لٹے گا میں اپنے رب کولوں توبہ کرنا وا اپنے رب کولوں معافیاں منگنا وا میں اپنے رب کولوں ڈردا پیا وا حضرت فضیل ایتھوں نکلے اپنے ساتھیاں نو لے کے تے جنہ مال لٹ کے جمع کیتا ہے سارا مال کٹھا کر لیا فضیل اپنی زبانوں اعلان کر کے آندا ہے علاقے والے ہو فضیل نے سارا مال جمع کر لیا آ جاؤ جنوں اپنا مال چاہیے آ کے فضیل تو اپنا مال وصول کر لے نالے اعلان سن لو آئندہ تو بعد کس نو فضیل بن عیاض کولوں ڈرن دی ضرورت کوئی نہیں فضیل کسی دے گھر وچ ڈاکا نہیں مارے گا فضیل کسی دے گھر وچ چوری نہیں کرے گا فضیل کسی دا مال لٹ کے نہیں کھائے گا آ جاؤ مسلمانوں آ جاؤ اپنا اپنا مال واپس لے جاؤ حضرات دسنا کی چاہنا وا حضرات بیان کی کرنا چاہنا وا تواڈے سامنے پیش کی کرنا چاہنا وا اللہ اللہ وتوبو الی اللہ جميعا ایھا المؤمنون لعلکم تفلحون آ جاؤ وقت تقاضا کردہ حالات تقاضا کردے نے کہ اسی سارے اپنے رب کو توبہ کر لئیے اپنے رب کو معافیاں منگ لئیے آئندہ تو بعد رشوتاں نہیں لینیاں آئندہ تو بعد کس نہ ظلم زیادتی نہیں کرنا آئندہ تو بعد کسی دا مال لٹ کے نہیں کھانا آئندہ تو بعد کسی دا مال غصب نہیں کرنا بہنا دا حق نہیں مارنا بھراواں دا حق غصب نہیں کرنا یتیماں مسکیناں تے ظلم نہیں کرنا ماپیاں دی نافرمانیاں نہیں کرنیاں کسی مسلمان بھائی دے نال بلا وجہ 3 دن تو زیادہ ناراض نہیں رہنا اللہ اللہ بے نماز نہیں بننا بے روز نہیں بننا قرآن تو دور نہیں ہونا اللہ پاک دیاں بغاوتاں نہیں کرنیاں نبی پاک دیاں نافرمانیاں نہیں کرنیاں آ جاؤ مالک حقیقی کی طرف پلٹ کے آ جاؤ توبو الی اللہ جميعا ایھا المؤمنون لعلکم تفلحون اس طرح توبہ کر لو جویں سارے باپ آدم نے کی دیئے اس طرح توبہ کر لو جس طرح فضیل بن عیاض نے کی دیئے نبی پاک علیہ السلام نے فرمایا میں ایک دن دے اندر اپنے رب کو 70 یا 70 تو زیادہ 100 مرتبہ استغفار کریا کرنا وا اپنے رب کو توبہ کریا کرنا وا اور کائنات دیو لوگو او تے کائنات دا امام ہے اللہ دا لاڈلا نبی ہے اللہ دا مقرب نبی ہے اللہ دا چہیتا نبی ہے او تے خاتم النبیین ہے میرا نبی تے ایسا ہے کہ رب نے جنہیں اگلے پچھلے سارے گناہ معاف کر دیتے ہیں وہ نبی ہو کے معصوم عن الخطا ہو کے اپنے رب کو ایک دن دے اندر 100 بار توبہ کرے اور امت دا کی حال ہے اور امت اپنے رب وال آنا نہیں چاہتی اپنے رب وال لوٹ کے نہیں آنا چاہتی ہزاراں نہیں لکھاں کروڑا اربا خربا بلکہ میں تے آنا وا ساڈے گناہاں دے نال تے زمین دا سینہ بھی پر گیا ہے ساڈے گناہاں دے نال زمین و آسمان دا خلا بھی پر گیا ہے آ جاؤ اپنے رب کو توبہ کر لو توبو الی اللہ جميعا ایھا المؤمنون لعلکم تفلحون